کراس کریں دے ہوئے وحدانیت دروازے دی کنڈی کھڑکاوے تو جانا نہ ڈائریکٹ اللہ دی بارگاہ تیرے الفاظ زمین تو تھا پہنچ دے پائے ہوئے وقت کیا کر رہا آمنہ دلال تیرا میرا آقا وے بطول دا بابا علی ولی دا آقا دیکھو پہ سمجھے دینا کیا حتی یسلیا علی محمد وآل محمد جب میری معرفت رکھ گی دیئی نا وعدی تھائیں نکھڑے پہلے پرداوے میں محمد سلوات میرے تو بعد میرے بھیرا علی تے اندی آل تے سلوات پڑھسے تیری دعا آسمانہ دے اتے رنگینی حاصل ویندی کرے سی پاکیزگی حاصل ویندی کرے سی تو الفاظ کڑے سے مالک دی آواز آسی میرا بندہ میں تیری دعا محمد دے صدقے علی دے صدقے فاطمہ دے صدقے قبول کی دی اور مانگ کیا مانگنا چاہتا ہے اور چلو بات ہے اندی آواز آسی میرا بندہ تیری معرفت وجدی ویندی ہے لہو مقالید السماوات والارض ایک زمین اور آسمان تیرے رب دے خزانے کوئی کھٹ دے پائے آئیں تو مگدہ واجہ تے میں